السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا عمر بھٹی، ضلع سرگودھے والا۔ اج میں تہاڈی نذر دو چار دوہڑیاں دی حاضری لے کے آیا۔ اس توں پہلاں اک عقیدتاً کہ رب سوہنے محبوب عطا کیتا ہے، جنہوں ویکھ کے چمکے شام اے۔ بن ڈٹھیاں خلقت چمدی اے، او پاک محمد نام اے۔ تے ایہو فخر شہرام کریندا اے، ہے سو نبی دے ہاں غلام اے۔ جیہڑا پڑھ لوے کلمہ عربی دا، بن ویندس ڈھیر مقام اے۔ اس توں بعد اے پیارے بھائی عثمان کھوکھر صاحب تے نال بیٹھے عبدالرحمن بھٹی صاحب، جناب دی زیر نگرانی دو چار دوہڑیاں دی حاضری، اس توں بعد اجازت۔ کہ ڈاڈھی ہوئی اے غلطی کم ظرفاں دی، کجھ ڈھیر حیا کر بیٹھاں، تے اوقات توں ودھ بے قدراں نوں میں عزت عطا کر بیٹھاں۔ تے ہمدرد سمجھ کے دل دیاں دسیاں، او دراصل خطا کر بیٹھاں۔ او جیندی نسل چ عثمان کھوکھر صاحب وفا کوئی نہیں، اوہدے نال وفا کر بیٹھاں۔ اس توں بعد عبدالرحمن بھٹی صاحب ذرا دوہڑے تے توجہ کرے کہ خالی سجن سلام دا کے فائدہ، دل وچ احترام نہ ہوون۔ مطلب دی یاری جان دا گھاٹا، سچے پیار دے جام نہ ہوون۔ تے اس شے دی قدر کریندے ہی کوئی نہیں، او لگے جس تے دام نہ ہوون۔ بندہ بھار توں کوئی نہیں تھکدا اے، بیلی نمک حرام نہ ہوون۔